نی سکینہ پانی پی لے سکینہ پیالہ پکڑیا کربلا دے میدان بل دوڑ پئی سیدہ زینب فرما دیوں نے نی سکینہ کتھے چلی کہن لگی پپی امال اصغر میرے نالوں بھی نکائے میں انہوں پانی پلان چلی سکینہ نو ٹھوکر لگی پانا پیانی دا پیالہ کربلا دی ریت تے ڈل گیا ریت نے پانی پی لیا حسین دی سکینہ مڑ پیاسی رہ گئی سیدہ زینب فرما دیا بیان بالیا جاندی واری دس جا کون میں ساڑیاں پوچھ چلے ہیں اپنی دس جا کون انہیں اپنے چہرے پر مکان بٹایا فرمایا تُو تو غریب دا نانا بچڑی تیرا پیرا ویکھنے آیا اس ویلے کتھے سے نانا جب اصغر گیا ترہایا ایک میت ہوئے نا گھر وچ رات نیند نہیں آندی اُتے ویڑ چ 71 لاشاں دا ڈھیر سامنے پتراں دی لاشاں سجے پاسے ویراں دی لاشاں کھبے پاسے بھتیجے تے بھانجیاں دی لاشاں تے پیچھے غلاماں دی لاشاں ایک بھی بیگانی لاش نہیں 71 لاشاں تے ساری اپنی تے آسمان وال ویکھ کے نا تے لاشاں دے وچکار کھلو کے تے پوچھ دے نے راضی ہے نہیں سمجھتے آسان کر 71 لاشاں دے وچ کھلو کے تے آسمان وال ویکھ کے پوچھ دے نے راضی ہیں کہ ہور دے تو آواز ہے تو راضی ہیں عرض کی تیری عزت جلال دی قسم میں اکبر قاسم اون محمد اصغر عباس میں ہور وہاں بن عبدالقلبی سارے دیکھے راضی ہیں مجھے تو راضی ہیں اللہ فرمایا ارجعی الى ربک راضیۃ مرضیہ فرمایا اجے بھی میری جزاواں پوچھن والے تو تے میرے نا تو مر چلیا میں تیرے تے راضی ہاں پر جڑا قیامت تک تیرے نا تے مر جائے میں اودے تے بھی راضی ہاں ایسا کربلا وچ کھیڑ حسین نے کھیڑے آئے لوگو جانہ دی منڈی حسین لا کے دین نانے دا وکدہ ہی لے لے آئے جدو آخری ویلا آیا نا بارو واری سارے ٹر گئے تے مڑوار حسین دا آیا میں گالے تو شروع کر رہی مڑوار حسین دا آیا میرے امام خیمے دے اندر آئے تھے آپ نے ایک جبہ مبارک پہنے سیدہ زینب قریب کھڑیاں تے قریب کھلو کے پوچھ دیاں ویرہ جبہ کیڑے فرمایا حضرت امیر حمزہ سید الشہداء دا جبہ مبارک پٹکا بدے آن کمر اچھتے بہن پوچھ دیئے ویر پٹکا کیڑا فرمایا بڑے بھائی حسن دا پٹکا ہے زیرہ پہنی تے بہن پوچھ دی ویرہ زیرہ کیڑی ہے فرمایا اے حضرت چچ جعفر تیار دی دے رہے تلوار پکڑی تے باجی پوچھ دیئے سونے آئے تلوار کیڑی فرمایا ابو مولا علی دی تلوار ذوالفقار ہے جدو دستار بنی تے بہن پوچھ دیئے ویرہ دستار کیڑی فرمایا اے او دستار جڑی بن کے نانا میں راج کرن گیا سے تے بہن متھا چم کے فرما دیئے ایڈا سونا پیا لگنا انج لگدا جی میں شب اسرا دا دولا میں راج کرن چلے آئے رب کعبہ دی قسم کتاباں چ لکھا میری ملت دے نوجوانوں جدو میرے امام نانے دی دستار بن کے خیمے چ نکلے سنا تے یزیدیاں نے دوڑا لگا دیتیاں ابن سعد نے پوچھا سی دوڑ دے کیوں اس ویلے حسین دی شکل نانے نال اینی پہ ملتی سی کہ یزیدی دوڑ دے جاندے سن تے کہندے سن او ویکھو حسین نو بچانو دا نانا مدینے آ گیا اس ویلے حسین کنا کو سونا لگدا ہوے گا میری ملت دے نوجوانوں میرے امام دی اکھاں چ نکل کے اتھرو سیدہ زینب قریب آ کے فرما دیاں تو تے سویر دا پتراں دی لاش تے نہیں رویا ہن کیوں روئے ہیں رو کے فرما دے اے امی دی یاد آئی ہے دستار نانے دی تلوار ابو دی زیرہ چاچے دی پٹکا ویر دا جبہ امیر حمزہ دے کوئی امی دی نشانی بھی مل جاندی بہن کہہ لگی ویرہ ٹھہر پھر میں تیری ایک امانت سنبھال کے رکھیا پرانے جو صندوق جو چٹی چادر لیا کے ویر دے موڑیاں تے رکھ کے فرما دیا جاندی باری امی فاطمہ دے کے گئی سی امی نے فرمایا سی جدو ویر دھولا بن کے نکلے انہوں ماں دی یاد ہونی ہے وہ دے کندے ہیں میری چادر رکھ دے میں میرا بھی کربلا جو حصہ پہ جائے میری ملت دے نوجوانوں میرے امام جدو ٹورن لگے تے سیدہ زینب دے سر تے ہاتھ رکھ کے فرمائے زینب میں چلے اپنے پردے دا خیال رکھی
تے انج کری حسین بن جائے علی بن جائے سیدہ زینب نے فرما دے تو اس زہرا دی بیٹی ہے جس زہرا دے دروازے تے جبریل کھڑا تے نبی پاک نے فرمایا جبریل اندر آ جا تے جبریل اولے ہو کے عرض کیتی کملی والے کیویں آواں ویڑے چ تیری زہرا بیٹھی ہے تے حضور نے فرمایا تو تے فرشتہ تو تے آ جا تے جبریل اولے ہو کے عرض کیتی سونیا کیویں آواں فرشتہ ہونا اپنی جگہ پر زہرا دا حیا اپنی جگہ ہے فرمایا تو اس زہرا دی بیٹی ہے اپنے پردے دا خیال رکھی سیدہ زینب حوصلہ دے کے فرما دیا تو جا سونیا جے تو ممبر تے بیٹھ کے تے قرآن پڑھ کے اج نیزے دی نوک تے چڑھ کے جاویں گا نا تے ماں بھی پردہ اجدا کر جاواں گی لوگ ممبر تے بیٹھ کے جدوں تیری شہادت دے خطبے پڑھن گے نال زینب دے پردے دے بھی خطبے پڑھیا کرن گے نوجوانوں میرے امام آئے حضرت بی بی شہربانو کو فرمایا شہربانو تو میری بیوی ہے بڑی وفا کی دیا تو ایران دی شہزادی سے میرے پیچھے آ کے کربلا دے ٹبیاں تے بیٹھی ہیں یہ کر جا اپنا پتر جا زین العابدین لائے یا تے واپس ایران چلی جا یا اپنے سسرال مدینہ ٹر جا جا میں تینوں اجازت دینا آخری ویلے شہربانو ہاتھ جوڑ لے عرض کی تھی حضور ساری زندگی قدمہ نہ رکھا گا کے رکھے آجے آخری ویلے جدا دے نہ کرو کہ ہویا جے میں شہزادیاں میں ایران دے شہنشاہ دی بیٹی سا پر سونیا میں تے ایک ملک دی شہزادیاں تو تے دو جہاں دا شہزادہ ہے عرض کی تھی لاج پالا میں قدمہ تو جدا نہ کرے آجے میں قیامت نو سیدہ زہرا دی نوکرانیاں چھوٹنا چاہنی گا سیدہ شہربانو عرض کی تھی لاج پالا کہ ٹر چلے ہو تے جاندیا میری کوئی گزارش نہیں سن دے فرمایا جی شہربانو عرض کی تھی حضور بچیاں دی ماما ساری زندگی نال گزاری ہے کدے زندگی خدمت چو کتائی ہوئی ہوئے اپنی امی دا صدقہ معاف کرے آجے کدے آواز دیتی ہوئے تے میں سونے نہ ہوئے تے حضور جاندے میں نو معاف کرے آجے میرے امام نے فرمایا شہربانو تو میرے نہ بڑیاں وفاواں کی تیاں اللہ تینوں دی جزا دے وے ان قیامت نو نانے کو جنت کی ملاقات ہوئے کی میری ملت نوجوانوں بڑی لمبی بات ہے میرے امام جب ٹرن لگے نا خیمے چو نکلن لگے عجیب قیامت دا منظر خیمے چو کوہرام مچ گیا آج مصطفیٰ دا پتر جا رہے میرے نبی دا دوترا جا رہے علی دا شہزادہ جا رہے سیدہ زہرا دے بیڑے دی رونق جا رہے میرے امام ٹرے نا کوہرام مچ گیا خیمے دے اندر سیدہ زینب اپنے نکے نکے آن تے محمد تے لیٹ گئیاں تے لیٹ کے فرما دیا اٹھو روک لو مامو ٹر چلے جے امام قاسم دی امی فرما اپنے پتر قاسم نو ہلا کے فرما دیا قاسم پترا اٹھ رو کے چاچو ٹر چلے نہیں حضرت بی بی شہربانو رو کے فرما دیا زین العابدین بیمار پترا ابو نو روک لے ابو ٹر چلے نہیں حضرت بی بی لیلہ فرما دیا وے میرے پتر علی اکبر اٹھ بابا جا رہے نہیں اٹھ بابا نو روک لے میری ملت نوجوانوں عجیب کو رام خیمے چو بچ گیا امام علی مقام اڑ کے فرمان لگے نہ رو میں نو جا لیندے ہو آپ نے فرمایا جو رون دے بڑے موقع ہونے تھوڑی دیر دے بعد جدو میری سواری خالی آئی نا تے زہر سکینہ نے ابو ابو کہہ کے رونے فرمایا انہوں چپ کران دیا رو لے آجے فرمایا میرے بعد جدو کہاں لگیاں اودو رو لے آجے فرمایا تھوڑا صبر کرو میرے بعد جدو زین العابدین دے پیران چے بیڑیاں پہیاں اودو رو لے آجے تے نہیں تے او یزید دے جیل خانے دے اندر جدو ادھی رات ویلے سکینہ یزید دی جول چلو کے آکھنا ابو نیند نہیں پی ہوندی جلدی آجو اس ویلے رو لے آجے نہیں تے جدو مدینے جاؤ گی نا تے نانے دی قبر تے لیٹ کے نانے نو کربلا دا واقعہ سنا دیا رو لے آجے فرمایا جے نہ رو میری ملت دے نوجوانوں میرے امام سارے نو تسلیاں دے کے جدو کربلا دے میدان چ نکلن لگے خیمے چوں اچانک پچھو آواز آئی حضور تو انو امی دا واسطہ آجے نہ جائے آجے مڑ کے بیکھے کون پکار رہے ہیں فرمایا میں تے سارے نو مل کے چلے ہوں کیوں بلایا ام رباب امام حسین دی بیوی حضرت علی اصغر تے حضرت سکینہ دی ماں عرض کی تھی حضور میں بلائے فرمایا رباب کیوں بلائے عرض کی تھی میں اپنے لئے نہیں بلایا حضور آوے کو سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئے انہوں جاندے ہوں ہوش نہیں کرا جاندے اولادہ تے دیاں والے میرے امام دی 7 سال دی شہزادی بیٹی او سکینہ جدے بارے امام نے فرمایا سی جیڑے ویڑے چے سکینہ کھیڑ دی نظری نہ آوے اس ویڑے چاما دا حسین دا جی نہیں کردا او سکینہ چیخ مار کے ماں دی گودی چ بے ہوش ہو گئی بابر ہرونی صاحب او بچی بڑے حوصلے والی بچی سی او حسین دی بیٹی سی او مدینے ٹری مکے آئی او نہیں روئی او بچی جنہیں کدے سفر نہیں سی کیتا او مکی ٹری کربلا تک آ گئی او نہیں روئی 7 محرم نو پانی بند ہو جائے بچی نہیں روئی 10 محرم دی خونی طلوع فجر ہوئی
وہ بچی نہیں روئی وہ دے سامنے دے لاڈلے جے چاچے عباس دے بازو کٹے گئے وہ بچی نہیں روئی وہ دے قاسم دیا پسلیاں ٹوٹ گئیاں وہ نہیں روئی وہ دے ویر اکبر دی لاش دے سامنے گھوڑے دوڑے وہ بچی نہیں روئی اصغر دا خالی پا گھوڑا بے کے مان تے غش پہ جاندے پر وہ بچی نہیں روندی کیوں نہیں روندی اس واسطے کہ میں ابو دی لاڈلی کہ میں روئی تے بابا نے رو پڑھنے وہ نہیں روندی کہ میرے بابا نہ کدھر رو پڑھنے وہ بچی ضبط کر کے بیٹھی پر جدو بابا ٹورے نا بچی دے ضبط دے سارے بندن ٹوٹ گئے وہ بچی چیخ مار کے ماں دی گودی چ بے ہوش ہو گئی اب تو ہڈے لاہور دے ایئرپورٹ تے میں جوان بچی بے ہوش ہوئے کی لوگ پانی پھیلا رہے میں پوچھا کی ہویا لوگ کہنے لگے آسی صاحب دا ابو دبئی ٹر گیا ہے بچی بے کے بے ہوش ہو گئی انہیں 2 سال بعد ہونا ہے میں کہا بیٹی تیرے ابو تے 2 سال بعد ہونا تو رو نہیں ہے نا او کی میں روئی ہوگے کہ جنہوں پتا سی بابا آنا ہی کوئی نہیں وہ کربلا دے میدان چکی میں روئی ہوئے گی میرے امام بیٹی نو گودی چلے کے تسلیاں دے کے فرمارے اٹھ سکینہ بیٹی بابا ٹور چلے جاندی واری بابا ویکھ لے ساری زندگی بابا بابا کرے گی بابا نظری نہیں ہونے سکینہ نو ہوش نہیں آ رہا تیاں والے ہو اینا تیاں نو پیوما تے ماں کو بکھرے جے ہوندے جے بڑی دے دن گزرے نا بیٹی پامیں چھوٹی ہوئے پامیں جوان ہوئے اے ویرہ تو کپڑے نہیں مانگ دیا بڑھے باپ تو مانگ دیا ابو نو کہہ دیا بابا میں نو کپڑے لے دیو کیونکہ تیاں دا مان باپ ہوندے نے بیٹیاں نو پتہ ہوندہ ویر پہنا نے انکار کر لیتے نے باپ تیاں نو نہ نہیں کر دے آج بھی تی پلو پکڑ لے نا تے باپ چھوڑان دے نہیں یار آج بھی کو بھائی بہن نو چھڑک مار دے تے وڈیرا جب باپ تڑپ کی کہندے خبردار میری تی نو چھڑک کوئی نہ مارے تو آڈا کچھ نہیں کھاندی ہے دپے ہو جا جوندہ اس میں تیاں دے مان پیوان دی ذات دے بات جاتے نے تے پوچھ کسے یتیم کو لوں کسے یتیم کو لوں یار کسے دے بچے نو کوئی جھڑک مارے نے تے بچہ کہندے میں ابو نو دساں گا تے یہ کوئی یتیم نو جھڑک مار دے وہ یہ بھی نہیں کہہ سکتا ابو نو دساں گا دعا کریا کرو کوئی یتیم نہ ہوئے کسے دے باپ دا سایہ سر تو نہ جاوے باپ اپنے پتر نو اٹھا کے بازار لبے جاوے تے بچے نو دکانہ وے کہ انجھے لگتا سارے بازار دے کھڑونا ہی میرے نے کیونکہ میرا ابو میرے نال ہے میرے ابو میں نو لے دینا پر جڑا یتیم بازار ٹور جاوے وہ کادے تے مان کرے او دا تے باپ ہی کوئی نہیں سکینہ چیخ مار کے بے ہوش ہوئی نا انہوں باپ تے مان بڑے سا میرے امام تسلیاں دے رہے سکینہ تے نہ اٹھئی مگر بارو شمر دی آواز دی حسین جلدی کر باہر آ سکینہ نے چکے زینب دی گوچ رکھ کے فرما دینے میں چلے ہاں انہوں رون نہ دیا جے میری سکینہ دا خیال رکھے آجے نوجوانوں میرے امام آکے سواری تے بیٹھ گئے سواری نو ٹور دی نہیں گھوڑے دے کان جو فرمان لگے میں نو پتا تو سویل دا لاشا چک کے تھک گئے پر میں تینا وعدہ کرنا میرے بعد ہوں تینو کوئی لاش نہیں چکنی پہنی ایک بار میں نو کربلا لے جب بے وفائی نہ کر گھوڑے آسمان بلبے کے عرض کی تھی ربا یہ ابراہیم دی چھری بول سکتی ہے میں نہیں بول سکتا 2 گھڑیاں توفیق دے محمد دے 2 ترے نہ 2 گلہ کرا عرض کرتا ہے لاجپال میری وفات شک نہ کر اصحاب کہف نہ لگا تے کتا وفادار ہو گیا میں تے تیرے قدمہ نہ زندگی گزاری فرمایا ٹردہ کیوں نہیں عرض کرتا سونے ٹورا کہ میں کدے مڑ کے پیچھے تے ویخ میرے امام نے گھوڑے تے بیٹھا جب مڑ کے ویکھا لوگوں کلے جا پھٹ جاندے امام دی بیٹی سکینہ نو ہوش آ گئے وہ سیدزادی پردہ دار ہے نا وہ خیمے جو نکلتے نہیں سکتی پر وہ خیمے دی اوٹے چ نکے ہاتھ جوڑ کے کھڑی ہے سکینہ رو کے بھئی آخ دیئے پاپا یا جہن نہ جایا بابا سکینہ مر جائے گی نالے رو کے بھئی آخ دیئے بے گھوڑے آیا جہن نہ جائیں میرا چاچا عباس گیا نہیں آیا میرا ویر اکبر گیا نہیں آیا بابا لے کے نہ جائیں اجے تے میں بابا رج کے دیکھئی نہیں میرے امام گھوڑے تو زمین تے آ گئے سینے لا کے فرمایا سکینہ ندھیے چپ کر جائیں جو نہیں کریدہ سکینہ نکے ہاتھ جوڑ لے کہنے لگی بابا پردیساں ہی چلے آکے تیاں نال بیج نہیں کریدو فرمایا نی سکینہ رونا نی دیئے میں پانی لے کے آنا سکینہ جب ہمار لے آؤ کہنے لگی بابا نہ جایا جے نہ
نہ پانی بغیر رہ سکنی نہ بابا بغیر نہیں رہ سکتی چاچا پانی لین گئے جو نہیں آئے میرے ایمان تسلیاں دے رہے کہن لگی بابا ابو کنو یا کھاگی کدے نال مدینہ جاواگی کدے سینے دے سویا کراگی فرمایا سکینہ امی نال سو لئی کہن لگی بابا امی نال تے اصغر سو جائے فرمایا نہیں دیئے مدینہ دیا گلانے ان تے امی نال سویا کریں گی اصغر قیامت تک میرے نال سوئے گا کہن لگی بابا کہ جانا بڑا ہی ضروری ہے جاندیا دس جاؤ یتیم کنو آخ دیں فرمایا سکینہ کیوں پوچھنی ہے کہن لگی بابا خیمے جو سارے پہ آخ دینے ہیں سکینہ یتیموں چلی ہے فرمایا سکینہ نجی دا باپ مر جائے او بچہ یتیم گئی سکینہ جب ہمار لے آؤ کہن لگی بابا میں نہیں جان دینا بابا یتیم نہ کرے آ جائے بابا یتیمانوں تے پوچھ دائی کوئی نہیں بابا یتیم نکرا چکے کے روندے یتیم تے کندن لگی کے روندے کہن لگی بابا جنہ دھیاں دے باپ مر جاؤں او تے بھی روک لیوں دیاں کتھے جاواں گی میرا ویر بھی کوئی نہیں میرے ایمان نے فرمایا زینب بارے آؤ سکینہ نو خیمے لے جاؤ کدرے آسمان پھٹ کے زمین پہ نہ آ جائے سیدہ زینب کھج کے سینے نہ لے تارے آؤ کہن لگی پپی اماں دو گڑیاں ایتھے ٹھہر جاؤ بابا ویخ لین دے تینوں ویر نہیں لبنا مینوں بابا نہیں لبنا اے دھرتی لرزی تے تارے رو پہ پھٹ گیا عرش دا سینہ بابا بابا کہندی جد رو پئی پاک سکینہ اشالہ مرننا ویر کسے دے تینا ہون نمانیاں بینا جس بین جاؤ ویر نہ کوئی اس کی دنیا تو لینا نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین سکینہ نو روندیاں کربلا چھڑ کے جانا کو سوکھا سی بس آخری میں مڑ کے اینا ہی فرما سکینہ دیئے جدو کدے زندگی چے ٹھنڈا پانی پیوے تے بابا نو یاد کریا کری امام سکینہ نو روندے چھڑ کے کربلا دے میدان وال ٹرے آخری ویلے امام علی مقام نے ایک خطبہ کربلا دے میدان جو سنایا تے اپنا تعارف پیش کیتا فرمایا میں او حسینہ جڑا مصطفیٰ دکھن دیا تے کھڑیا فرمایا ظالمو میں ہی حسینہ جنہ دے ویڑے قرآن نازل ہوندہ رہے فرمایا میں ہی جڑا زہرہ دلال ہے فرمایا ظالمو دسو اس ویلے دھرتی تے کوئی ایک بھی میرے سوا محمد نبی دا دوترہ ہے ایک میں ہی جڑا مصطفیٰ دا دوترہ امام علی مقام نے فرمایا میں توہانو اس واسطے نہیں کہہ رہا کہ میں ڈر گیا فرمایا اس واسطے میں تمام حجت لی خطبہ دے رہا کہ قیامت نو کدرے نانے دے سامنے مکر نہ جایا جے اے نہ آکھیا جے سانو نہیں سی پتا حسین کون ہے فرمایا میں تو انہوں دس کے چلے کہ میں کون ہاں تسی کنو شہید کرن لگے ہو میری ملت دے نوجوانوں جدو تیر تے تلوار چلے نا کیڑا رنگ دے ماں حضرت امام علی رضا امام حسین دے پوترے کو کسے پوچھا حضور کربلا چ امام حسین نو کتنے زخم لگے
کوئی کہندہ 72 کوئی کہندہ 82 کوئی کہندہ 117 تے حضور تسی تے حسین علی مقام دے دوترے ہو تسی دسو کتنے امام علی رضا روح پہ تو رو کے فرما دے میرے کو دسیا نہیں جانا تے تیرے کو سنیا نہیں جانا انہیں عرض کی تھی حضور جب تسی نہ دسو کون دسے گا آپ نے فرما سن کربلا دے میدان جو میرے دادے حسین نو اتنے زخم لگے سن جتنے قرآن دے حرف نے جتنے قرآن دے حرف نے تو یار صرف وہ جسم دے باہر والے زخم نہیں سن اندر مدینہ چھڑن دا زخم بھی سی اندر پتر اکبر دا زخم بھی اندر نکھے جے اصغر دا زخم بھی ہے اندر آؤنت محمد ورگے بھانجے آدھا تے قاسم ورگے بتیجے دا زخم بھی ہے غلامہ دا زخم بھی ہے یہ بھی پتہ کہ میں پردہ دار رسول اللہ دیاں بیٹیاں چھڑ کے چلے آتے انہاں دا زخم بھی ہے میری ملت دے جو جوانوں حسین سارے زخم لے کے دنیا تو جا رہے جڑے ویلے آخری ویلے تیر لگنا امام علی مقام دے دل دے اتے تے نیزہ مارے ظالم نے گردن دے ویچ تے میرے امام جدو گھوڑے تو زمین والا ہوں لگے نا تے آپ نے انج کر کے ایک باری خیمے وال ویکھیا تے رو پہ تے شمر قریب آ کے ظالم پوچھ دے تو تے پتران دی لاش تے نہیں رویا تے ہن کیوں رونا فرمایا ظالموں بس اس واسطے رونا جدو اکبر ڈگن لگا تے انہیں آکھیا سی ادرکنی یا بتا ابو جی منو پڑے آجے عباس نے ڈگ دے آکھیا سی اخی حسینہ اے میرے ویر حسین منو پڑے آجے فرمایا قاسم نے ڈگ دے منو آکھیا چاچا جی پڑے آجے فرمایا لانتیو میرا خیمے چے چھڑیا ہی کوئی نہیں جے میں کنو آواز مارا میرا کوئی بھی نہیں رہن دیتا میں کنو آواز مارا منو کون پکڑے نوجوانوں سے ویلے آخری ویلے اچانک ایک جولی ظاہریں ہوئی نالی آواز آئی آ جاوے پردیسی پترا وے میں چک لواں وچے جھولی شالا جان دو زخنوں سارے جنہ لاش مٹی وچ رولی اچانک سیدہ زہرا پاک دی جولی ظاہر ہوئی آکھیا پترا تینوں میں ٹورن سائیاں پتر سنبھالنا میری ملت دے نوجوانوں میرے امام دا سر اقدس شمر جدو اتارا لگا نا سینے تے بیٹھ کے توجہ اچانک امام علی مقام نے فرمایا ذرا اپنے سینے تو کپڑا ہٹا انہیں کپڑا ہٹایا تے آپ مسکرا پہ ابن کثیر نے لکھا کہ انہیں امام حسین نے پوچھا میں تیرے گردن اتارن تیرے سینے تے بیٹھا تے تو مسکرا رہے ہیں فرمایا میرا نانا واقعی سچا نبی ہے کہہ لگا کیویں آپ نے فرمایا کہ نانا جان نے فرمایا سی کہ میں ویکھ رہا کہ ایک چت قبرہ کتا دو رنگ دا کتا میری آل دے خونے چ منہ پہ مار دے فرمایا جدو تو میرے سینے تے میرا گردن اتارن واسطے بیٹھا تے میرے خیال آیا تے میں کہا تیرا رنگ ویکھا کیسا ہے تے میں تیرے سینے تو جدو کپڑا ہٹا کے ویکھا تے تیرے جسم تے سفید تے کالے داغ نے انہوں برس دی بیماری سی شمر رو سفید داغ سانو دے جسم ہوتے آپ نے فرمایا آویخ تیرے جسم تے برس جن پھل بیری کہہ دیں پھل بیری دے داغ سانو تے آپ نے فرمایا آویخو کتا تو ہے جڑا نبی دے آل دے خونے چمو پہ مارنا ہے اس لانتی شمر نے تلوار چلائی تھی امام حسین دا سر اقدس سر تو جدا کر دیتا نوجوانوں پھر امام حسین نے نیزے دیا نوکاں تے چکے یزیدی پھر دے رہے امام موسیٰ کاظم کو لوگ سے پوچھا سی حضور کربلا چ امام حسین نے گھوڑے تو زمین تے ڈگ دیں کتنی دیر لگی آپ نے فرمایا 9 دقیقہ 9 منٹ لگے انہیں عرض کی تھی حضور گھوڑے تو ڈگتے تھے 1 منٹ نہیں لگتا 9 کیوں لگے امام موسیٰ کاظم نے فرمایا 9 منٹ تک میرا دادا حسین نہ گھوڑے تے سی تے نہ زمین تے سی حضور کتھے سن فرمایا 9 منٹ تک یزیدی اپنے نیزے دیا نوکاں تے چوکے حسین پھر دے رہے ایک دوسرے وال سٹدا سی دوسرا تیسرے وال سٹدا سی لاہور دے رہن والے ہو سچی دسو جدو امام حسین نو انج کر کے نیزے دیا نوکاں تے چوکے پھر دے ہون گے اس ویلے سکینہ کیویں ویکھ کے روندی ہوے گی اس ویلے سیدہ زینب دا کی حال ہوندا ہوے گا پر آؤ میں تانوں کربلا دے بعد دی کربلا سناواں کلے جے پھٹ جاندے نے یار امام علی مقام نے تے جو کرنا سی انہاں ظالمہ کر لیا پر اس ویلے جدو امام حسین دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سن ادو حسین دے خیمے وچ حسین دی بہن زینب اثر دی نماز پہ پڑھ دی سی ایتھے سبحان اللہ کہنی سی
جے لکھاں سلام نے نا حسین دے آخری سجدے میں تے لکھاں سلام نے زینب دے سجدے میں میں تانوں واقعہ کربلا دا نچوڑ جملہ عرض کروں ساڑھے کو 2 کربلا دے چشمدید گواہ گئے ایک زین العابدین ایک سیدہ زینب امام زین العابدین فرماندے نے ساڑھا قافلہ مدینے ٹورے اسی مکے آئے فرماندے نے مکے تو ٹورے کربلا گئے کربلا چ قربانیاں دیتیاں قیدی بن کے اسی کوفے گئے کوفے تو قیدی بن کے اسی ملک شام دمشق یزید دے دربار تے یزید دے قید خانے جیل چ رہے 6 مہینے بعد سفر کر کے مڑ جدو مدینے واپس آئے تے امام زین العابدین فرماتے نے اتنے صبر تے اتنی مشکلوں دے باوجود بھی پورے 6 مہینے میں اپنی پھپھو زینب دی ایک تہجد دی نماز بھی چھوٹتی نہیں ویکھی آئی کربلا دا نچو حسین نے تیران دے نیچے جا کے بھی سجدہ کیتا تے زینب نے مدینے تو لے کے مڑ مدینے آؤں تک ایک تہجد دی نماز دا سجدہ بھی قضا نہیں ہوں دیتا آئی کربلا والے دا سبق آج کربلا والے دا سبق ادھر حسین دی لاش تے گھوڑے پہ دوڑ دے ادھر سیدہ زینب اثر دی نماز پہ پڑھ دی نوجوانوں انہا ظالمہ جدو امام حسین دے خیمے نو اگاں لائیاں نا ایک سیدہ زین سکینہ رضی اللہ تعالیٰ عنہ نا خیمے دے بار بیکھ لوکے تے بابا وال بیکھ رہی ہیں ایک یزیدی ظالم گزریا تے سیدہ سکینہ دے کنہ دیاں والیاں کھو کے نالی لے گیا خون دا فوارہ کنوے جو نکلیا حسین دی بیٹی دوڑ کے پھپھو دے خیمے چاہیاں تے سیدہ زینب نماز پہ پڑھ دیا جدو ادھر سلام پھیریا نا تے سکینہ ادھر کھڑی تے رو کے کہندی پھپھو امی ابے کو یا ایک ظالم میریاں والیاں کھو کے لگے میرے کنہ چو خون پہ نکل دے تیاں والیاں جدو سیدہ زینب ادھر سلام پھیریا نا تے ادھر ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی ہے سیدہ زینب نو پیالہ پیش کیتا تے سیدہ زینب سکینہ نو پھڑ کے سینے لا کے فرما دیا تیے صبر کری صابران دی دی ہے عورت پیالہ سامنے عرض کر دی حضورہ میرا پانی قبول کرو پانی وال ویکھیا تے ویر دی پیاس یاد آ گئی پانی دا پیالہ ہٹا کے سیدہ زینب فرما دیا ہٹا لے تے پیچھے کر لے فرما دیا جدہ اینج دا ویر دنیا تو پیاس ہٹر جے اس بہن کو لو پانی تے نہیں نہ پیتا جاندہ اس عورت نے عرض کی تھی حضور میں کوئی بیگانی تے نہیں میں کربلا دے پہلے شہید حضرت حور دی بیویاں تے عرض کر دی حضور وہ تے اپنا خون دیکھ کے کربلا چ حصہ پا گیا اور سیدو میرا پانی قبول کرو میرا بھی کربلا چ حصہ پہ جائے سیدہ زینب نے پانی دا پیالہ پکڑیا تے خیال آیا زین العابدین بے ہوش ہے میرے حسین دا پتر بے ہوش ہے انہوں پانی نہ پیلاواں آج 3 دن دا بخار دا بے ہوش ہے فرما دیا میں پانی دا پیالہ لے کے تے سیدنا زین العابدین دے خیمے چاہیے سر گودی چڑھا کے تے پیار کر کے فرما دیا اٹھ تو یتیم ہو گئے زین العابدین دیا اکھیاں بخار نہ کھل دیا نہیں فرما دینے آج بڑے دن بعد کسے پیار کیتا ہے تے پردیسیاں نال پیار کرنے والے کون ہیں فرما دیا اٹھ پتر تیری پھپھو زینب آئی ہے پانی دا پیالہ لبا نہ لگایا زین العابدین پیالہ ہٹا کے پیاس ویکھ کتنے دن دیئے پر پانی نہیں پی رہے پیالہ ہٹا کے فرما دینے پھپھو تو سب پیتا ہے کہ نہیں تے زین العابدین کہتے نہیں پھپھو تسی وڈے ہو تسی پی لو تے فرما دیا تو چھوٹا نا پہلے تو پی لے تے زین العابدین کہتے ہیں پھپھو جے پھر چھوٹے ہیں پہلے پینا ہے تے میری سکینہ نو نہیں پلا دیں دے اور میرے نال چھوٹی ہے نا پہلے انہوں پلا دیو سیدہ زینب فرما دیا میں پیالہ لے کے سکینہ دے کول آئی پیالہ لبن لگا کے فرما دیا نہیں سکینہ پانی پی لے سکینہ نے پیالہ ہٹا گیا کہ پھپھی اماں میرے ویر زین العابدین نہ پلا دیو فرما دیا نے دیا میں پانی لے کے گئی ساؤ وہ کہتا پہلے چھوٹے پین گئے پھر بڑے پین گئے نی سکینہ پانی پی لے سکینہ پیالہ پکڑیا کربلا دے میدان بل دوڑ پئی سیدہ زینب فرما دیا انہیں نی سکینہ کتھے چلی کہن لگی پھپھی اماں اصغر میرے نالوں بھی نکاح میں انہوں پانی پلان چلی سکینہ نو ٹھوکر لگی پانی دا پیالہ کربلا دی ریت تے ڈل گیا ریت نے پانی پی لیا حسین دی سکینہ مڑ پیاسی رہ گئی میاں زابر ماندے نے طاقت ہوندیاں انہاں زور نہیں لایا او بیٹھے من رضائی دنیا تو پیاسے ٹرن گئے او 3 دنیا دے
नारे तकबीर, आवाज आए नारे तकबीर। एक हाथ चुक के हर बंदा बोले नारे तकबीर। दोवें हाथ मुहम्मद दे नाम दे उठा के टिल ला के बोलो नारे रिसालत। आवाज आए नारे रिसालत, नारे तहकीक, नारे हैदरी, ताजदारे खत्म नबूवत। ये नारा हुसैन ने करबला में लगाया है। आप भी लगाओ जरा, गुलशन हैदर में लगाओगे? कौन कौन लगाएगा? जरा दोनों हाथ उठा के बुलंद आवाज में, ताजदारे खत्म नबूवत, ताजदारे खत्म नबूवत। अब सारे बोलो, कैमरे वाला कैमरा घुमाए, लब्बैक लब्बैक। हाथ उठा के, गैरतमंद सुन्नी हाथ उठा के बोले, जरा उठाओ हाथ, बुलंद आवाज में बोलिए, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह, ताजदारे खत्म नबूवत। नौजवानों, असर पढ़ी ना ते मगरिब दी नमाज दे बाद सैयदा सकीना फज़ैनब फरमादियां, मैं वेख्या करबला दे मैदान च निक्का निक्का अंधेरा छा गया। इशा दी नमाज दा वेला करीब आया ते आप फरमादियां कि मैनूं ख्याल आया सकीना किथे। आखिरी गल हुसैन ने खैमे च कीती सी, मेरी सकीना दा ख्याल रखिया। सैयदा ज़ैनब फरमादियां, एक खैमे च गई सकीना ना मिली, मैं दूसरे च जानी सकीना ना मिली, तीसरे च गई सकीना ना मिली। फरमादियां मेरा कलेजा डोल गया, सकीना किथे गई? आप फरमादियां मैं ढूंढ रही सकीना। रात गहरी होगी करबला दे मैदान च, सकीना नजर ही नहीं आ रही। अपने धीआं ते पुत्रां नाल प्यार करने वाले सकीना ते बाप दी लाडली बड़ी सी, पर नजर ही नहीं आ रही। सैयदा ज़ैनब फरमादियां, खैमे च कोहराम मच गया, सकीना किथे गई? आ फरमादियां, अचानक मैनूं ख्याल आया ते मैं करबला दे मैदान वल दौड़ी। लोगों कलेजा फट जांदा, रात अंधेरी है। सैयदा ज़ैनब फरमादियां, मैं वेख्या करबला दे मैदान च निक्की जी हुसैन दी बेटी सकीना बैठी है ते रेत पे फुलदी। सैयदा ज़ैनब करीब आके फरमादियां, सकीना की पे करनी है? कहने लगी, फुफी अम्मी, इत्थे अब्बू ने असगर नूं दफन कीता, इत्थे किधरे कीता सी, मैं असगर पी ढूंढनी। सकीना करबला दी रेत पे साफ कर दी ते रेत विचों असगर पे ढूंढदी। आके ना ते निक्की जी सकीना आके ते बाबा दे कदमां च लेट गई। सैयदा ज़ैनब फरमादियां, सकीना की पे करनी? कहंदी, फुफो अम्मी तुहानूं पता बाबा दे सीने ते सोनी, मैं सीने ते सौण नहीं। प्यार करके फरमादियां, सीने ते सौण वाली है, कदमां च क्यों लेट गई? कहने लगी, फुफो सीना बड़ा ढूंढिया, मिलिया ही नहीं। ज़ालिमा तीर मार मार के मेरे बाबे दा सारा सीने छल्ली कर देता है। सीने ते जगह नहीं मिली ते बाबा दे कदमां विच लेट गई। सैयदा ज़ैनब उठा के खैमे वल टुरियां ते सकीना रो के बोड़ के कहंदी, बाबा खैमे च फिर जावांगी, जे वादा करो रोज सीने ते सुलाम ते आया करोगे ना। सैयदा ज़ैनब सकीना नूं खैमे च जाके थपकियां दे के सुलाया, थपकियां दे के सुलाया। नौजवानों, अद्धी रात दा वेला सैयदा ज़ैनब फरमादियां, मैनूं ख्याल आया जंगल बियाबान है ते साडियां लाशां बिखरियां, कोई जानवर आके नुकसान ना देवे। तलवार पकड़ी ते ज़ैनब हुसैन बन गई। आके ते 71 लाशां दा ढेर लगा लिया। और यार, जिन्ना मौके ते औरतां वैन करदियां ना, उन्हां मौके ते ज़ैनब सजदे पे करदी सी। उस औरत दा हौसला वेख, अद्धी रात दा वेला ते मैदान कारज़ार है। सैयदा ज़ैनब 71-72 लाशां दा ढेर लगा के ते पैरा पे जांदी। अद्धी रातों रात ढली ते फरमादियां, मैं वेख्या एक नकाब पोश शुतर सवार आ रहे। फरमादियां, वे आउण वाले आवे, जरा ध्यान नाल आवी, अगे मुहम्मद दे शेर सुते होए ने। ओ नकाब पोश करीब आके ते पुछदा, ए निक्कियां लाशां दो किदियां ने? फरमादियां, मैं परदेसां दे पुत्रां दियां लाशां ने। उन्हें पूछा, ओ दो लाशां किदियां ने? फरमादियां, मेरे वीर हुसैन दे पुत्रां दियां लाशां ने। उन्हें पूछा, ओ कौन है जिहड़ा नेज़े ते कुरान पे पढ़दा है?
فرما دیا کدے مدینے والا حسین ہوندہ سی، انہوں کربلا والا حسین بن گیا ہے۔ اے میرے ویر حسین ہے جڑا قرآن پہ پڑھدا ہے، اور نقاب پوسٹر پہ سیدہ زینب فرما دیا بے اون بالیا جاندی واری دس جا کون میں ساڑیاں پوچھ چلے ہیں اپنی دس جا کون انہیں اپنے چہرے تو نقاب ہٹایا فرمایا تو غریب دا نانا بچڑی تیرا پیرا ویکھنے آیا اس ویلے کتھے سے نانا جب اصغر گیا ترہایا کملی والے کربلا بیچائے نے تے فرمایا تیئے میں تیرا پیرا بیکھانا ہے گرامی قدر حضرات اور رات کی میں گزری یا زینب جان دی یا زینب دا خدا جان دا اور جتھے زین العابدین ورگے بھی بے ہوش ہو جانا اتھے علی دی بیٹی سیدہ زہرہ پاک دی اور شہزادی زینب حسین بن گئی رات گزری جی میں گزری 11 محرم دا دن چڑھیا نا تے یزیدیاں نے امام حسین دے قافلے دے کو اونٹ ذبح کیتا کہ اپنے لشکر دا کھانا تیار کریے انہیں سارا دن لگا کے جدو اونٹ تیار کیتا سالن بن گیا تے کھان واسطے جدو دسترخوان تے بیٹھے نا یزیدی سارے تے وہ سارا سالن خون بن گیا ایک یزیدی امام زین العابدین نو کوڑا مار کے کہنے لگا تو سانو دسیا کیوں نہیں تے تیرا اونٹ بھی مارے اسی صبح دی محنت کر کے سالن بنائے تو خون بن گیا ہن اسی کھانا کدے نہ کھائیے امام زین العابدین فرماندے نے میرا تو کوئی اونٹ بھی مار نہیں وہ کہنے لگا ایسا تیرا اونٹ ذبح کیتا تے سالن بنایا تو خون بن گیا زین العابدین فرماندے نے لانتیو کھیڑا اونٹ ذبح کیتا جی کہنے لگا او جڑا اونٹاں دی قطار چ 5ویں نمبر تے سی نا او اونٹ ذبح کیتا ہے زین العابدین دی چیخ نکل گئی رو کے فرما دے رہے ظالموں نے کیوں ذبح کیتا جو دیتے تو بے کہ میرا ویر اکبر مدینیوں آیا سی امام زین العابدین نے فرمایا لو ظالموں ساڑھا امتحان مک گیا تو اڈا شروع ہو گیا جی تو سانو جتنا ذبح کرنا سی کر لیا ہن رب نے ساڑھا کو جانور بھی ذبح نہیں ہون دینا ہن ذبح ہون دیاں باریاں تو اڈیاں آ گئیاں جی فرما ساڑھے امتحان مک گئے تے تو اڈے شروع ہو گئے جی نوجوانوں 3 دن یزیدی کربلا دے میدان چ رہے ان ظالمہ نے اپنی لاشاں تے دفن کر لیاں پر امام حسین تے آپ دے روفہ کھا دیا میتہ تے لاشاں انجی کربلا دے میدان چ بکھریاں 3 دن دے بعد ان زین العابدین دے پیراں چ بیڑیاں تے ہتھاں چ ہتھ کڑیاں پہنائیاں رسول اللہ دیاں بیٹیاں تے بہوانوں اونٹاں دیاں پشتاں تے بٹھایا تے پلان بھی نہیں رکھے تے گدی بھی نہیں رکھی تاکہ اونٹاں دی ہڈی نبی دی بیٹیاں نے چبن تے انہاں تکلیف زیادہ ہوئے نوجوانوں اے اونٹاں دی قطار تے رسول اللہ دیاں بیٹیاں قیدن بنائیاں گئیاں نوجوانوں آؤ پچھلے اونٹ تے حضرت سکینہ نو واری ملی سارے تو پہلے اونٹ دی مہار زین العابدین دے ہاتھ کڑیاں بھی تے اونٹاں دی مہار بھی تے ایک ہاتھ چ باپ دے سر والا نیزہ بھی تے خون باپ دے سر چ پتر دے چہرے تے پیا ڈگ دے کدے زین العابدین باپ دے چہرے وال ویکھے کدے پیچھے پردہ دار رسول اللہ دیاں تیاں وال ویکھے نوجوانوں کدے بیٹیاں وال ویکھے نوجوانوں کیڑا رنگ دیواں بی بی زینب قیدن بن کے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی حلی قافلہ کربلا دے میدان چ ٹریا میں لمبی گل نہیں کردا نوجوانوں جل ویلے ٹر دے جا رہے نا تے سکینہ آؤ پچھلے اونٹ تے کدے ادھر ہو کے تے کدے ادھر ہو کے دور بابا دا نیزے تے سر پہ بیٹھ دی او بچی جڑی بابا نو ہر ویلے بال چومن والی تے چہرے چومن والی او اس طرح کر کے بابا نو تلاش کر دی بابا نظر ہی نہیں آوندے دور امام حسین دا سر سارا دن قافلہ ٹریا جدو شام دا اندھیرا ہویا کہ سیدہ سکینہ نو اندھیرے چڑی دور بابا نظر ہی نہ آوے تے او نکی جی بچی اونٹ تے اٹھ کے کھڑی ہو گئی وہ جڑے یزیدی نے مہار پکڑی سی نا اور ظالم نے سیدہ سکینہ دے منہ تے تھپڑ ماریا میری امام دی بیٹی اونٹ تو زمین تے ڈگ پئی
نوجوانوں قافلہ ٹردا جا رہا دور قافلہ چلا گیا تے اچانک امام حسین دا سر والا نیزہ زمین چ کھب گیا یزیدی زور لگا دے نے اکھڑدا نہیں ایک ظالم نے نیزہ مارے امام زین العابدین تے کہنے لگا تیرا ابا نیزے تے قرآن پڑھ سکدا ہے تے اے نہیں دس سکدا کہ ٹردا کیوں نہیں پوچھ پیو کول ٹردا کیوں نہیں امام زین العابدین ہاتھ جوڑ کے کہندے نے بابا میں تو کوڑے نہیں کھاتے جاندے ابو دسو کیوں نہیں ٹردے امام حسین دے لبا جی آباد کی میں ٹرا میری سکینہ ڈگ پئی فرمایا میری سکینہ ڈگ پئی امام زین العابدین کہنے لگے پھپھی اما میرے پیروں چ بیڑیاں ہونے دوڑیا نہیں جانا ذرا جلدی جایا جائے ویکھیا جے میری بہن سکینہ کتھے رہ گئی سیدہ زینہ جلدی جلدی قافلے تے پیچھے آئیوں ویکھیا سکینہ ریت تے لٹی ہے نالے روح کے پئی آخری اکبر ویرا ٹھہر جاؤ میں ڈگ پئی کدے کہدی ہے قاسم نال لے جاؤ چاچا عباس ٹھہر جاؤ کدے کہدی ہے پھپھی زینب نال لے جاؤ کوئی آواز نہ آئی تے کہدی ہے بابا کوئی نہیں رک جا تسی رک جاؤ بابا سکینہ نال لے جایا دے سیدہ زینب چکے سینے نال لے آؤ اپنے اونٹ دے لے آگے تھپکیاں دے کے سلا رہی ہوں نالے فرما دیاں جنہ دکھاں وچ دل پر راضی سکھیاں ناتوں وارے دکھ قبول محمد بشار راضی رہن پیارے جوانوں قافلہ ٹردا جا رہے تھے اچانک ایک انجی بازار آیا او کوفے دا بازار یزید نے اعلان کرایا کوٹھے تے چڑھ کے تماشا ویکھو انہیں نہیں دسیا کہ اے رسول اللہ دیاں تیاں آ رہی ہیں اس ظالم نے مشہور کر دیتا معاذ اللہ حکومت دے باغی آ رہے ہیں حکومت دے قیدی آ رہے ہیں لوگ کوٹھے تے چڑھ کے تماشا پہ ویکھتے اے اوہی گلی سی جدو مولا علی جدو خلیفہ بن کے کوفے آئے تھے سیدہ زینب انہاں گلیاں چو شہزادی بن کے گزری سی آج گلیاں تو انہیں پر شہزادی بن کے نہیں سیدہ زینب قیدن بن کے پہ گزر دیئے نوجوانوں اچانک ایک نا مائی وڈیری اپنے گھروں نکلی سیدہ زینب دے قریب آئی تو انہیں ایسا کر کے ہاتھ کیتے تھے سکی روٹی دے دو ٹکر ہرونی صاحب ٹکر دے کے نا روٹی دیتے مائی کہندی نہیں دیئے پردیسن تے قیدن لگنی ہے بھوک لگی ہوئے گیا روٹی کھا لگی سیدہ زینب کدے روٹی وال کدے مائی وال تے کدے آسمان وال بیخ دی او زینب ہے جڑی مدینے دی او عورت سی جدہ شوہر عبداللہ بن جعفر مدینے دا سب تو بڑا تاجر تے امیر شخص ہے انہی سخاوت کرنے والی عورت کے امام حسین ورگے سخی نے کدے نہ کیا زینب سخاوت تھوڑی کریا کر اپنے بچہ لی بھی جوڑ کے رکھ تو سیدہ زینب متھا چمکے فرما دیا ویرا میں نو اینج لگتا جی میں رب میں نو دیندہ ہی منڈن واسطے او زینب جدے ورگا سخی کوئی نہیں جدے بوئے تے سوالیاں دیاں کتاراں لگیاں رہ دیاں اج پردیساں بچے سکی روٹی دے ٹکر مائی دیتے نا سیدہ زینب کدے ٹکرہ والتے کدے مائی والوے کے رو کے تے ٹکر ہٹا کے فرما دیا اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہاں فرما دیا اماں پردیسی تے ہیں وہاں فرمائی سانو صدقہ نہ کدرے دیویں اسی سیدہ سید صدقہ نہیں کھاندے کیونکہ سارا جگ سیدہ دا صدقہ کھاندے اور مائی بڑی حیران ہو کہ سیدہ زینب البے کے کہہ دیئے یہ تو کون ہے سیدہ زینب رو کے فرما دیا اماں کہہ دیاں برادریاں نہیں پوچھی دیاں مائی کہہ لگی دیئے میں ہمیں نہیں پوچھ دی میں نو تیرے وچو مدینے والی فاطمہ دی خوشبو ہوئی ہوں دی ہے جنہیں مہینہ دے بات پردیسہ چھ ماں دا نا سنیا سیدہ زینب رو پئیاں فرما دیا ماں تو مدینے والی فاطمہ نو کی میں جاننی ہے کہنے لگی جدو میں جوان سانا تے میں مدینے واسدی سا سیدہ فاطمہ تو زہرہ رسول اللہ دی بیٹی دے میں برتن توندی رہی ہیں کپڑے توندی رہی ہیں کہن دیتی ہے میں ایک دن سیدہ فاطمہ کل بیٹھی تے میں نبی دی بیٹی نے پوچھے بی بی تو کتھے دے رہن والی ہے میں اکھیا بی بی جان میں کوفے دے رہن والی ہوں کوفے دا نام سنیا تے سیدہ فاطمہ رو پئی ہے میں پوچھے حضور روئیاں کیوں آپ نے رو کے فرمایا مائی کدے ویل آوے گا تیرے کوفے دی گلیاں چونکہ کافلہ گزرے گا جے تینوں توفیق کوئی تو انہوں کھانا کھلا دے بھی تے نہ ہویا تو نہ کہہ دیا انہوں پانی ضرور پلا دے بھی تے آج میرے کل کھانا تے کوئی نہیں
پر آسکی روٹی دے ٹکر سر میں آئی لے کے آ گئی ہاں سیدہ زینب فرما دیا اما ہونا ویلیاں دی کوئی ہور بھی گل سنا نا کہ مائی کہنی جدو میں مدینے رہندی سا سیدہ زہرا دی کہ چھوٹی جی بیٹی زینب سی منو لوریاں دین دی رہی ہاں سیدہ زینب فرما دیا اما میرے جوئے میں خوشبوآں نہیں ہوں دیاں میں نبی دی بیٹی دی ہوئی بیٹی زینب مائی دیاں چیخاں نکل گئی ہوں کہن لگی ربا کڑے دن وخینی اتیو شہزادیاں نے جنہ شرما والیاں دا نام بھی کدے لوگا بازار جنے سی لے آؤ اے ظالم نبی دیاں بیٹیاں نو قیدر بنا کے بازاراں چلے آئے قدمہ تے ڈیکے کہن لگی شہزادیاں جاندی واری میرے لئے دعا کری جو سیدہ زینب جولی پھیلا کے عرض کی تھی ربا انہیں پردیساں جو سانوے اپنا پرونا بنایا ہے قیامت نو انہوں سادہ پرونا سمجھ کے معاف کر دیویں مائی نے چیخ ماری سیدہ زینب دے قدموں جو ڈگی دی روح پرواد کر گئی میرا ایمان روح بھی جاندیاں کہندی ہوئے گی لے سجنا اساں توڑ نہیں پائی تے جان تیرے نا لائی جے تو راضی ہو جاؤیں تے مل گئی کھل خدائی قافلہ شہراں چو گزرے کہ جنگل چایا خولی یزید دا فوجی سی کہنے لگا ابن سعد نو کہ حسین دا سر اج دی رات میں نو دے پوچھا کیوں کہنے لگا تسی جنگل چ آرام کرو تے جنگل دے قریب میرا گاؤں تے اج میں اپنے بچے نو ملاواں نالے میں حسین دا سر لے جاواں رات نو حفاظت کران گے یزید نے سر دے کے پھر انعام لواں گے انہیں اجازت دیتی تے خولی امام علی مقام دا سر اقدس لے کے تے گھر گیا تے اودے بیوی بچے ستے ادھی رات دا ویلا اس ظالم نے دائیں با بیکھیا حسین دا سر کتے رکھا تندور دا ڈھکن اٹھایا تے امام حسین دا سر اقدس تندور چ رکھ دیتا خولی جا کے کمرے چ لیٹ گیا کتابہ چ لکھا دی بیوی تہجد گزارتے بڑی نیک عورت سی وہ تہجد دی نماز پڑھن اٹھی تو نے دیکھا تندور چو آگ دے شولے پہ نکل انہوں خیال آیا میں تندور بجھا کے ستی دوڑ کے آئی تو نے تندور دا ڈھکن اٹھایا تے دیکھا اے آگ نہیں حسین دے متھے دا نور پہ چمکدا ہے انہیں دیکھا کہ تندور دے اندر ایک جہان آباد ہے ایک دنیا آباد ہے حضرت سیدہ فاطمہ الزہرا تے اما خدیجۃ الکبریٰ آئی ہیں وہ آ کے نہ تے امام حسین دا متھا چم کے رو رہی ہیں حضرت بی بی حاجرہ تے سارا اما ہوا کے حسین دا متھا چم دی اور سمجھ گئی دوڑ کے کمرے چ گئی تے ویکھیا خولی ستا دے منہ تے تھپڑ مار کے کہنے لگی اٹھ وے لانتیا کتھوں آیا کہنے لگا میں بڑے دراتاں تے دناں تے جگراتا تے سفر دا تھکے آیا میں جنگ کر کے آیا مینوں سون دے کہنے لگی وے ظالمہ کتنے جنگ کر کے آیا کہنے لگا میں یزید دی حکومت ایک باغی نال معاذ اللہ جنگ کر کے آیا کہنے لگی لانتیا جنوں تو باغی پیا کہنا وہ باغی نہیں وہ مسجد نبی دا نمازی ہے کہنے لگا تو کی میں جاننی ہے کہنے لگی یاد کر پچھلے سال میں حج کرن مکے گئی کہندی میں حجر اسود دا بوسا لین گئی تے رش بڑا سی میرے کو اگے نہ ہویا گیا تے اچانک میں ویکھیا کہ سونے جے چہرے والا کعبے چ داخل ہویا ساری دنیا حجر اسود نو چھڑ کے دے قدم چومن لگ پئی میں پوچھیا لوگو اے کون ہے تو لوگ آکھیا بی بی تینوں نہیں پتا اے نبی دا دوترا حسین ہے میں پوچھیا لوگو دے قدم کیوں چوم دیو تے لوگ آکھیا بی بی حجر اسود نبی ایک بار چومیا حسین نو نبی نے 8 سال چومیا ہوئے ہیں کہنے لگی بے لانتیاں او ویخ رسول اللہ دی بیٹی سیدہ زہرا ساڑھے گھر رونتی آئی بے لانتیاں کی کر کے آئے ہیں گرامی قدر حضرات دی رات ویلے بی بی کہنے لگی جا ویس لانتیاں میرا تیرنا رشتہ ہی کوئی نہیں تو رسول اللہ دی آل تے ظلم کر کے آئے انہیں آکھیا اپنے بچیاں دا خیال کر کہنے لگی لانتیاں تو اپنے بچیاں دا خیال دی گل کرنا تو محمد دے بچیاں دا خیال نہیں کیتا میں تیرے بچیاں دا کی کراں وہ عورت خولی نے چھوڑ کے چلی گئی کتابہ چ لکھا اس دن تو بعد اس عورت نو کد کسے وکھیا ہی نہیں انہیں جنگلہ چ جا کے کدرے حسین دے نادیاں تسبیحاں پڑھ کے زندگی گزار دیتی خولی سویرے امام حسین دا سر لے کے آیا تے ابن سعد نو کہنے لگا حسین نو قتل کر کے تے میرا دین اجڑ گیا میری بیوی بچے چھڑ کے ٹر گئی میری دنیا بھی اجڑ گئی کہنے لگا نہ دین رہا نہ میری دنیا پلے رہی نوجوانوں ایک قافلہ یزید دے دربار وچ جدوں پہنچیا یزید نے امام حسین دے ہونٹاں تے زور نہ چھڑی ماری ایک صحابی رسول بیٹھے سن تڑپ کے پند فرما دے نہ مارو لانتیاں نہ ہونٹاں میں نبی نو چوم دیا ویکھے
کہنے لگا جے تو صحابی نہ ہوں تو میں تیرے ٹکڑے کر دیتا. فرمایا صحابی دا ادب کرنا ہے تو دا کر دے نہیں جڑا محمد دے موڈے تے کھڑدا رہے. امام زین العابدین بیڑیاں تے ہتھ کڑیاں پا کے یزید دے دربار چ پیش کیتے گئے. یزید کہنے لگا ویکھ تیرا ابا ہار گیا میں جت گیا. فرمایا کیویں؟ کہنے لگا او دا سر تھال وچ تے میں تخت تے بیٹھا. اچانک ادھر دمشق وچ جمعے دی اذان دی آواز آئی اشہد ان محمد رسول اللہ. امام زین العابدین بیڑیاں چھنکا کے فرماندے نے اذان دین والیا تینوں محمد دی قسم ایتھے چپ کر جا. وہ چپ کیتا تے آپ یزید نو فرماندے نے اے اذان وچ تیرے نانے دا نام ہے کہ ساڈے نانے دا نام ہے؟ یزید کہنے لگا نانا تے تہاڈا یہ. فرمایا پھر تو ہار گیا تے حسین جت گیا. کہنے لگا کیویں؟ فرمایا تیرا تخت کل مٹ جانا ہے. میرے نانے دی اذان اج بھی ہو رہی, ساڈے نانے دی اذان کل بھی ہونی, ساڈے نانے دی اذان پرسوں بھی ہونی. تے فرمایا جب تک مسجد دے مینار چوں اذان دی آواز آندی رہے گی تو ہاریا ہی رہے گا تے حسین جتیا ہی رہے گا. نوجوانوں, حضرت امام زین العابدین جدو مدینے آئے تے آپ نو ایک بار خلیفہ عبد الملک بن مروان نے ایک باری قیدی بنایا. آپ جیل وچ قیدی تے ہاتھ وچ ہتھ کڑیاں تے پیراں چ بیڑیاں عبد الملک بن مروان نے پہنائیاں. تے آپ دا شاگرد تے آپ دا خلیفہ امام زہری قریب ہے کہ نا جیل وچ روئی جاوے تے کہے حضور تسی نبی دے دوترے میں غلام تے آ بیڑیاں کدے مینوں پہ جاندیاں. امام زین العابدین انج کر کے بیڑیاں وال ویکھیا تے بیڑیاں ٹوٹ کے زمین تے ڈگ پئیاں. زوری حیران ہو کے کہندا لاجپالا آ کے کیتا جے؟ ایک لمحے چ بیڑیاں توڑ دتیاں. تے اوتھے تے کربلا چ بیڑیاں پا کے کوفے گئے تے کوفے تو بیڑیاں پائیاں تے ملک شام ٹر گئے تے یزید دے قید خانے تک بیڑیاں ٹوٹیاں ہی نہیں. ایتھے کیویں توڑیاں جے؟ سنو, امام زین العابدین نے فرمایا زہری ایتھے تیری میری گل ہو رہی, اوتھے او دی میری گل ہو رہی سی, اوتھے او دی تے ساڈی گل ہو رہی سی. نوجوانوں, امام زین العابدین دا ایک دن دروازہ کھڑکیا. آپ نے فرمایا کون؟ انہیں آکھیا حضور میں نے مجھا واسطے پٹھے چاہیے نے. ڈھیر لگا سی. فرمایا لے جا. وہ پٹھے لے گیا. ایک دن آیا کہنے لگا حضور میں نے فلاں چیز چاہیے. فرمایا لے جا. ایک دن آیا حضور آپ نے فرمایا لے جا. ایک دن دروازے جا کے کہنا حضور میں نے جان دیو میں کون ہوں؟ فرمایا جاننا. کہنے لگا کون ہوں؟ آپ نے فرمایا تو کربلا دے میدان وچ یزید دا فوجی سے جدو میرے ابے دی لاش تے گھوڑے پہ دوڑ سے سن ایک گھوڑے تے تو بیٹھا سے. انہیں آکھیا سونیا تینوں پتہ ہے میں تیرے ابو دا قاتل ہوں؟ فرمایا پتہ ہے. تے کہنے لگا سونیا میں تیرے بوئے جدوں آیا تو میں نے کدے خالی بھیجیا ہی نہیں, تو تے اینجے سمجھ رہے جے میں نے جاندا ہی نہیں. واہ, زین العابدین تے کربلا والے دا آخری پیغام سنو. امام زین العابدین نے فرمایا تہاڈے تے ساڈے چ آئی تے فرق ہے. فرمایا کربلا چ اسی تیرے پرونے ساں جو اپنے وڈیاں تو سکھیا تو کیتا سی, مدینے تو ساڈا پرونا جو اپنے وڈیاں تو سکھیا سی وہ کری جا رہے ہاں. بڑا لاجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ.